صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. سارے مل کے پڑھ لو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. سردار جو یوں تو جگدار تیری نوکر کل کائنات. سبحان اللہ. سردار جو یوں تو جگدار تیری نوکر کل کائنات. تیرے کہن تے سورج مڑ پیدا تیرے حکم تے ہوندی رات. تیرے کہن تے سورج مڑ پیدا تیرے حکم تے ہوندی رات. توجہ تیری حاکم صفت ثنا آکھے ایدی اتنی قدر اوقات انحد تلے پناس تائیں قرآن تیری بس ناتے. الحمد تلے پناس تائیں قرآن تیری بس ناتے. اللہ پاک دی سون پیا وسنائے ای جگ سرکار جسے سبحان اللہ. اللہ پاک دی سون پیا وسدائے اے جگ سرکار جس تے کونین دا حاکم چمکدا ہے. اے نگ سرکار جس تے کونین دا حاکم چمکدا ہے. اے نگ سرکار جس تے کائنات دے وچ پئی چلدی ہے رگ رگ سرکار دے سر تے خالق نے کل جاگیراں دی رکھی پگ سرکار دے سر تے. خالق نے کل جاگیراں دی رکھی پگ سرکار دے سر تے. پھر میں کیوں نہ کہاں سرداریاں مختاریاں محمد دے ختم ہو گئیاں سرداریاں مختاریاں محمد دے ختم ہو دلداریاں تے یاریاں دلداریاں تے یاریاں محمد دے ختم ہو
سن ساریاں اے عظمتاں سن ساریاں محمد تے ختم ہو گئیاں سرداریاں مختاریاں ارے اقصا دے وچ یوسف کہا میں ہن کدوں سونا رہا اقصا دے وچ یوسف کہا میں ہن کدوں سونا رہا قدرت دیاں شاہکاریاں قدرت دیاں شاہکاریاں محمد اتے ختم ہو گئی سردار اور جب آقا کا غلام مر کے قبر میں جائے گا تو مدفن میں جس ہستی نے ہمیں بچانا ہے نا تو وہ آقا کی ذات ہے۔ ہمارے اعمال اس قابل نہیں ہے کہ ہم اپنے اعمال کے بلبوتے پہ بخشش اللہ کی ذات سے کروا سکیں۔ یہ حضور کی شفاعت کا ہی ہمیں صدقہ ہے، مان ہے کہ جن کے صدقے سے ہماری شفاعت ہو رہی کہ مدفن دے وچ بچاوے تیرا محشر دے وچ چھڑاوے تیرا ہم مدفن دے وچ بچاوے تیرا محشر دے وچ چھڑاوے تیرا لجپال ذمہ داریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں مختاریاں جس شعر کی وجہ سے یہ کلام کی سلیکشن کی وہ آگے کہ رتبہ کسے پایا ہی نہیں نبی ہن کوئی آنا ہی نہیں تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت کہ رتبہ کسے پانا ہی نہیں نبی ہن کوئی آنا ہی نہیں نبوت دیاں کلواریاں نبوت دیاں کلواریاں محمد اتے ختم ہو گئی سرداریاں مختاریاں آخری شعر اور اس کلام کا مقصد اسرا دی شبے سے لگے روح الامین حاکم آج جو لوگ ہمیں حضور کا نام جب آتا ہے ہم چوم کے انگوٹھے چوم کے آنکھوں پہ لگاتے ہیں جو فتوے لگاتے ہیں میں کہتا ہوں پہلے جا کے جبریل جو روکو نہ انہوں نے کیوں پہنچے اسرا دی شبے سے لگے روح الامین حاکم کبھی کیا خبرداریاں من ٹھاریاں خبرداریاں من ٹھاریاں محمد اتے ختم ہو سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گئیاں دل